حضرت امیر حمزہ دا جواب سنیا دے میں کل بھی نبی دے نال اج بھی نبی دے نال اکھاں چ اکھاں پائیاں خبردار ہو جا جے نبی وال میلی اکھ نال ویکھیا ظالماں میرے ویر دا بیٹا محمد بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ میرا اودا رشتہ ہے اج تو بعد دوسرے لوگ مسلمان لگے آئے نے ابو جال نے منع کیتا نا میں بھی تے ظلم کر کے آیا میرے آقا دے دیوانے حضرت امیر حمزہ میرے آقا دے قریب آگے میرے آقا علیہ السلام میں خانہ کعبہ میں تشریف فرمانے اللہ دی حمد بیان کر رہے نے اللہ دی بڑائی بیان کر رہے نے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ عرض کر دینے آقا میں تیرا بدلہ لے کے آگیا سونیا تو راضی ہو جا میرے آقا روئی جا رہے نے حضرت امیر حمزہ کہہ دینے آقا تو کوئی کی میں راضی ہوئے گا میرے آقا علیہ السلام نے فرمایا چاچا توحید تے ایمان لے آ رسالت ایمان لے آ میرے اللہ نو وحدہ لا شریک مان لے منو اللہ دا رسول مان لے میں تیرے تے راضی ہو جاواں گا حضرت امیر حمزہ کہندے نے آقا میں تے تینوں راضی کرنا کلمہ پڑھا اپنے غلاماں وچ میرا بھی نام شامل کر لیا دے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ حضور دے سکا چچا آپ نے کس طرح ایمان لے آندہ ابو جال بائیمان ظالم گزریات کریم آقا علیہ السلام اللہ دی پاکی بیان فرما رہے ہیں جدو اللہ دا محبوب اللہ دی پاکی بیان کردہ ہوئے گا اللہ دی پاکی بیان کر رہے ہیں ابو جال نے کریم آقا علیہ السلام تی پشانی مبارک تے پتھر ماریا آپ دے سار مبارک تے خون مبارک نکلنا شروع ہو گیا آپ دا والد آپ دی ولادت تو پہلے ہی پردہ فرما گئی آپ دی والدہ حضرت سیدہ آمینہ رضی اللہ تعالیٰ عنہ 6 سال دی عمر شریف سی آپ دی والدہ میں چلی گئی تے ماں تے باپ دی یاد آئی کریم آقا علیہ السلام اللہ دی بارگاہ کہتے ہیں یا اللہ جی میں تو راضی ہیں میں تیرا محبوب راضی ہے ابو جال نے ظلم کیتا میرے آقا علیہ السلام تے حضرات محترم حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ نے شکار واسطے گئے نے کلمہ نہیں پڑھیا حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ نے واپس جدو آئے ایک لونڈی کہہ دیئے کہ میں نے اے دس میرے حمزہ نبی تیرا کی لگتا ہے تیرا نبی نال کی رشتہ ہے اس سوال کر رہی حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ کہ تیرا کی لگتا ہے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ نے فرمایا میرا بھتیجا لگدا ہے جدا نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کیا دا باپ تیرا کی لگدا ہے کہ حضرت عبداللہ میرا ویر لگدا ہے کہ آج تیرا ویر عبداللہ رضی اللہ تعالیٰ نے ہوندے جا کے بدلہ لین دے حضرت امیر حمزہ نے کلمہ نہیں پڑھیا پوچھیا نوکرانی کیوں رو رہی ہیں کہ آج دا باپ ہوندا جا کے ابو جال پوچھدا ابو جال سمجھدا کلے نے حضرت امیر حمزہ سکا چاچا میرے کریم آقا لجپال آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے حضرت امیر حمزہ نے کیا ہویا کیے کہ ابو جال نے پتھر مارے لجپال آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیشانی جو خون پیا نکل دے ایمان والے حضرت امیر حمزہ نے ابو جال کو چلے گئے نے فرمایا بھئی مانا بارا تو نبی نو کلیاں سمجھے میں نبی دے نالا حضرت عبداللہ میرا
دین لگدا ہے حضرات محترم دو روایتاں ملدیاں نے کروائے دے اندر ذکر آیا حضرت میرے حمزہ نے کمال ماری حضرات بڑا ماریا ابو جال نو بڑا ماریا لو لحال کیتا جڑے نال بیٹھے نے ابو جال دے پوچھ دینے میرے حمزہ کی ہویا آپ نے فرمایا ظالموں نبی نو کلیاں سمجھیا جے میں نبی دے نال کل بھی نبی دے نال آج بھی نبی دے نال کھول کے بولو سبحان اللہ حضرت امیر حمزہ دا جواب سنیا دے میں کل بھی نبی دے نال آج بھی نبی دے نال اکھاں جی اکھاں پائیاں خبردار ہو جا جے نبی والمیلی اکھ نال ویکھیا ظالماں میرے ویر دا بیٹے محمد بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ میرا یودا رشتہ ہے اج تو بعد دوسرے لوگ مسلمان لگے آئے نے ابو جال نے منع کیتا نا میں بھی تے ظلم کر کے آیا میرے آقا دے دیوانے ہو حضرت امیر حمزہ میرے آقا دے قریب آنگے میرے آقا علیہ السلام میں خانہ کعبہ میں تشریف فرمانے اللہ دی حمد بیان کر رہے نے اللہ دی بڑائی بیان کر رہے نے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ پر عرض کر دینے آقا میں تیرا بدلہ لے کے آگیا سونیا تو راضی ہو جا میرے آقا روئی جا رہے نے حضرت امیر حمزہ کہہ دینے آقا تو کوئی کی میں راضی ہوئے گا میرے آقا علیہ السلام نے فرمایا چاچا تو ہیت تے ایمان لے آ رسالت ایمان لے آ میرے اللہ نو وحدہ لا شریک مان لے منو اللہ دا رسول مان لے میں تیرے تے راضی ہو جاواں گا حضرت میرے حمزہ کہندے نے آقا میں تے تینوں راضی کرنے کلمہ پڑھا اپنے غلاماں وچ میرا بھی نام شامل کر لیا دے کلمہ پڑھایا دے حضرات ذرا غور کریا دے میرے آقا نے کلمے والے نے خود کلمہ پڑھایا آج کسے نو کسے باب کلمہ پڑھایا کسے نو کسے پیر کلمہ پڑھایا کسے نو کسے ویر کلمہ پڑھایا کسے نو کسے پیر کلمہ پڑھایا کسے نو کسے دادا کلمہ پڑھایا کسے نو کسے رشتہ دار کلمہ پڑھایا کسے نو کسے امام مسجد نے کلمہ پڑھایا کسے باپ نے پتر نو گودی وچ بٹھا کے کلمہ پڑھایا ذرا غور تے کریا جے جنو کلمہ مسلمانوں داتا علی حجویری رحمت اللہ علیہ پڑھایا اپنے وقتاں چ ناز کردہ مینوں کلمہ پڑھان والے داتا علی حجویری نے سانو بھی کسے نے کلمہ پڑھایا حضرات کسے نو پیر سید جماعت علی شاہ لسانی کلمہ پڑھایا وہ بھی اپنے مقدرہ چناز کردہ مینو اللہ دے ولی کلمہ پڑھایا حضرات تو کنا خوش نصیب جنو کلمہ بابا فرید الدین نے پڑھایا او کنا خوش نصیب جنو کلمہ پیر مہر علی کلمہ پڑھایا او کنا خوش نصیب جنو بابا فقیر محمد چرائی رحمت اللہ علیہ کلمہ پڑھایا او کنا خوش نصیب جنو کلمہ حضرات محترم حضرت بلال حبشی کلمہ پڑھایا او کنا خوش نصیب بندے جنو کلمہ مولا علی پڑھایا او کنا خوش نصیب جنو کلمہ ابو بکر صدیق کلمہ پڑھایا سبحان اللہ بھی فرمان دے جاؤ کیوں جی کلمہ الحمدللہ پڑھیا سا کسی دے باپ نے کلمہ پڑھایا الحمدللہ کسی دی ماں نے کلمہ پڑھایا وہ کڈا خوش نصیب ہے جنوں حضرت ابو بکر صدیق کلمہ پڑھایا
او کنا خوش نصیب ہے جنہوں کلمہ حضرت عمر پاک نے پڑھایا، او کنا خوش نصیب ہے جنہوں کلمہ حضرت عثمان غنی پڑھایا، او کنا خوش نصیب ہے جنہوں کلمہ کلمے والے نے پڑھایا۔ یار جدہ اسی کلمہ پڑھنے جنہوں حضور آپ کلمہ پڑھان او دی عظمت نو سلام ہوئے۔ کلمہ پڑھان آڑا خود کلمہ پڑھا رہے ہیں۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نے کلمہ پڑھ لیا، حضور دے غلام بن گئے۔ بولو بولو حضور دے جوان بڑے سن، عرض کیتی حضور جوانی توڑے قدمہ چے قربان ہے، حضور جوانی توڑے قدمہ چے قربان ہے۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نے کلمہ پڑھیا، حضور دے غلام بن گئے۔ حضور دے سکے چاچا حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ حضرات کافران نو ماریا میدان بدر دے اندر، پھر لڑن دا انداز اس طرح سی ایک تلوار نہیں، حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دونا تھموار کانجے تلوار ہوندی سی۔ اس واسطے اللہ فرمایا اسد اللہ اللہ دا بھی شیر اے دو ہستیاں نے جنہاں نو شیر دا لقب ملیا، ایک مولا علی ہے، تو حضرت امیر حمزہ نے